وہاں جی فلانا بڑا کھاندا پیندا ہے. انہیں کہا پھر مرے کد لئی تسی؟ کھاندا پیندا تو ٹھیک نہیں جی اہی تے مرے اسی ادو زندہ ہونا جدو اگلا مرے. وہ آندا اچھا کئی بندے ہن بھی تویتاں لگ جاندے جی میرا کام نہیں چلدا جی میری دکان نہیں چلدی. وہ جا کے آندے جی میرا کام نہیں چلدا. آندا 10,000 مینوں پڑھا تیرا چلے نہ چلے میرا چل گیا. سچی گل کر رہے ہیں. وہ آندا تیرا چلے نہ چلے میرا چل گیا. اچھا یار جے تویز والی گلاں بھر سکدے نے تے ساڈے ملک دا گلا بھی بھر دو. یہ بھر بھی جاوے تو سال بعد ویلا ہو جانا. اینوں کھان والے بڑے جتنے بیٹھے جے پڑھے لکھے بندے بھی جا کے تویزاں کو لٹی جاندے. پڑھے لکھے بندے میں دیکھے ہیں. پڑھے لکھے بندے بھی جا کے اتنے جناب جی کھجل ہو جاندے. بھی پڑھے لکھے نو چاہیے کہ رزق حلال اگر ودانا ہے تو 5 ٹائم دا نمازی درود ابراہیمی پڑھیا کرو. درود پاک چینی برکت اللہ بن منگیاں سب کچھ عطا کرتا. سب کچھ عطا کرتا. مگر درود پاک لوگ پڑھ دیں. درود پاک نہ یاری لاؤ. بیروارے شاہ لکھے بڑے والا جمعے سارے پڑھو درود حضور اتے اللہ سائی خود فرما دیتا. ہمیں پڑھا ملائک بھی ہیں پڑھ دے. انہیں ویچ قرآن فرما دیتا. انہوں پتا سی کئیاں نہیں پڑھنا. تائیوں ویچ نماز دے پا دیتا. نماز چ درود پاک پڑھ اور درود جدو پڑھنا ہے آل محمد نو ویچ لے کے پڑھنا ہے. کئی بندے خالی درود پڑھ دیں صلی اللہ علیہ وسلم نہیں صلی اللہ علیہ وآلہ وسلم. حضور کی آل کو شامل کرو. حضور نے کیا ہے میں تاڑے درمیان قرآن حدیث اور اپنی عطرت چھوڑ کے جا رہے ہیں. عطرت کا لفظ غائب کر دیتا گیا. بھئی آل محمد کو ساتھ جوڑو. کشتی نوح میں بیٹھنے والے پار گزرے ہیں. حضور نے فرمایا میری آل کی مثال کشتی نوح ہے. جو اس میں بیٹھ جائے گا وہ پار لنگ جائے گا. جو آل محمد کا دامن پکڑ لے گا وہ پار لنگ جائے گا. آل محمد پہ درود پڑا. اور آل محمد کوئی عام ہستی کا رسول نانا بابا علی ہجے بھی پوچھدا حسین کی جدی ماں زہرا نبی دی ہجے بھی پوچھدا حسین کی. میں کیا کرنا ہے علی دا پیارا ہے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین. اچھا میں ایک گل کروں جیڑا ملا آل محمد تے جرا کرے اور حسین پاک نو آکھے کہ کربلا لین کی گئے نے اس ملا نو میں کہنا تو 5 لاکھ لا کے سعودی عرب جا تینو جالی نو ہاتھ نہیں لاؤن دین دے. تے حسین ہوئی جیڑا گنبد وچ کھیڑدا رہا ہے. ایتھے جنے بیٹھے جے کوئی جالی نو ہاتھ لاؤن دین دے 5 منٹ کھڑا نہیں ہون دین دے کول. تے حسین ابن علی ہوئے جڑا مصطفیٰ دی چھاتی تے لوریاں لے کے کھیلے. کہو سبحان اللہ. جنت دے سرداران دا نام ہے نا. میں سارے انہوں تانوں کماں گا. جنہوں پوچھئے نبی تیری دور کدھر ہے وہ کہندے جنت وال. وابیاں نو پوچھئے کہندے جنت وال. دیوبندیاں نو پوچھئے کہندے جنت وال. شیعہ نو پوچھئے کہندے جنت وال. بریلویاں نو پوچھئے جنت وال. چارے مسلک کہندے نے اسی جنت جانا ہے. میں کہنا بالکل ٹھیک ہے دور تاڑی ساریاں دی جنت والے پر آل محمد نہ بنا کے رکھیا جے اگے حسین بیٹھا ہے جنت وچ. جنت چ سرداری مولا حسن حسین دی مصطفیٰ نے دتی اللہ نے دتی. اسی تے آل محمد دے چوکیدار ہاں. مگر سنیں یہ بات یاد رکھ لے علی ہماری جان ہے. علی مصطفیٰ کی جان ہے. اور یہ جملہ یاد رکھنا مجھے لوگ کہہ دیتے ہیں یہ علی کو جان کہا ہے. ہاں علی ہماری جان ہے کیونکہ علی ہمارے ایمان کی پہچان ہے.
حضور نے فرمایا جس کے سامنے علی کا ذکر آئے اور چہرے پہ مسکراہٹ نہ آئے تو سمجھ بلدیہ میں اس کی بلدیت نہیں لکھی ہوئی۔ علی حب ایمان سنے، علی سے محبت کرنا انسان ایمان کی نشانی ہے۔ حضور نے کہا جس کے دل میں علی کی نفرت ہے اس کے دل میں ایمان نہیں ہو سکتا۔ آج کتنے دوست بیٹھے، صحابہ نبی نے آل محمد کی وکالت کی ہے، انہوں نے بتایا کہ مصطفیٰ اتنا پیار کرتے تھے آل محمد سے۔ اور ایک بات یاد رکھنا جتنے بیٹھے ہیں، آپس میں لڑا بھی نہ کرو جی صحابہ آل محمد سے پیار نہیں کرتے تھے، صحابہ آل محمد سے پیار نہیں کرتے تھے، آل محمد سے آپس نہ، خدا کے لیے اختلاف نہ بیان کرو۔ جب نبی کریم سجدے میں تھے، پیچھے نماز پڑھنے والے صحابہ تھے، حسین پشت رسول پہ سوار تھا۔ اب بتائیں ادھر چوک میں ایک بورڈ لگا ہے، وہ پل کے نیچے لگا ہوگا، جس انسان نے بنایا ہے نا اس کا افتتاح کیا ہو اسی نے، اس کی پارٹی کے برابر دوسری پارٹی کا جلسہ آ جائے، وہ پتہ کیا کرے گی، اس کے نام کو سکپ کر جائے گی۔ سکپ سمجھتے؟ سکپ کر جائے گی، کہے گی پنجاب حکومت نے بنایا ہے، تے جے او دی پارٹی دا اوچو نہ لوے گا فلانے نے بنایا ہے۔ بھئی 1400 سال بعد بھی مسلمان ایک دوجہ دا نام سکپ کر دیندے نے، گزر جاندے نے۔ صحابہ نے دیکھیا حسین ابن علی مصطفیٰ دے پشت تے سوارے، انہاں جو دیکھیا امت نو دس دیتا کہ اینا پیار سی حسین ابن علی نال کہ مصطفیٰ دی پشت تے سوار انہاں سکپ نہیں کیتا، جو بیان کیتا ہے انہاں دیکھیا ہے۔ تو سانو بھی اتنے بے دوست احباب بیٹھے ہیں، ہمیں چاہیے کہ جو آل محمد کی تعریف ملے اس کو آگے بیان کریں۔ جو نبی کریم کی شان میں جنہوں نے محبت سے حضور کے سینے پہ لیٹے، بھئی ہمیں کیا ہے، ہمارے دل میں تو ان کے بارے وسعت ہونی چاہیے کہ وہ آل رسول ہے، خاندان رسول ہے، اصحاب رسول انہوں نے بیان کیا۔ اور میں جملہ کہاں گا اب جی جملہ ایمان والا ہی حضرت امام علی مقام دے نانا پاک نو ماننے والا ہو، میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والے ہو، مبرر صادق نبی نال محبت دا اظہار لے کے بیٹھنے والے ہو۔ حضرت مولا حسن نبی باہر نکلے نہیں، میں چشتی صاحب نو کہاں گا کہ تسی اپنی جناب جی جڑا کم شروع کیتا ہے صلہ رحمی نہ چھڈیا جے، لوگاں دی خدمت کرنا نہ چھڈیا جے، انشاءاللہ اللہ کدی بھی تانوں کلیا نہیں چھڈے گا، اللہ تہاڈی مدد کرے گا، ساتھ دوے گا۔ حضرت امام حسن مجتبیٰ علیہ السلام ویکھے ایک بندہ کتے دے منہ چ نب جی ایک برکی دے رہا ہے، ایک برکی آپ کھا رہا ہے، ایک گلر نو کھلا رہا ہے۔ حضرت امام حسن مجتبیٰ فرماندے نے بھئی یہ گلر کون ہے؟ کہندے جی نکا جا کتے دا بچہ ہے، اینی دیر دا آندا ہے، روٹی دے ٹائم بیٹھ جاندا ہے، میں ایک برکی آپ کھانا ہے، ایک برکی اینو کھلانا ہے، ایک روٹی آپ کھانا ہے، ایک اینو کھلا دینا ہے۔ حضرت امام حسن مجتبیٰ فرماندے نے انہوں باغ دے مالک نو بلاؤ، جڑے باغ دے مالک نو بلایا کہندے باغ بیچنا، کہندے بیچنا ہے، کہندے کتنے دا بیچنا ہے، اتنے دا بیچنا ہے، باغ لے آؤ، کہندے غلام بیچنا، کہندے بیچنا ہے، کہندے کتنے دا بیچنا ہے، اتنے دا بیچنا ہے، باغ بھی لے لیا تے غلام بھی لے آؤ۔ حضرت امام حسن مجتبیٰ کہندے نے باغ دیا نوکرا اج تو بعد تینو آزاد کیتا تے باغ بھی تیرے نال لاٹ کیتا۔ وہ کہنے لگا جی میں ذات دا نوکر ہاں، تسی مینوں آزاد کرتا ہے نہیں بڑا ہے، اب باغ ہی میرے نام کر دیتا ہے۔ کہندے تو ذات دا نوکر ہو کے کتے تے رحم کھا رہے ہیں، میں جنت دا سردار ہو کے تیرے تے رحم نہ کھاؤں۔ تے جنہ بندہ وڈا ہوندا دا ضرب بھی وڈا ہوندا۔ ہاں ساڈیاں بیبیاں دا بڑا ضرب وڈا ہے، اے ویاہ تے گئیاں ہون نا تے اللہ اندا بیڑا گرک کر دیندیاں، اوتھے بال دے فیٹر جنہ دودھ نہ لبے فریج چوں ویاہ والے دن تے آندیاں چلو ہی چلے ہیں، ساڈے منڈے نوں تے اتھوں دودھ بھی نہیں لبا، نہیں بھینا باہروں 2 کلو منگوالا، تو خوشی دے موقع تے آئی ہیں، تو بیڑا گرک کر لگی سارے ویاہ دا تے سارے روس کے طور پلے بندے دا بیڑا گرک تے بندہ گھروں پہلو کر کے آندیاں نے 5 لاکھ دے سوٹ تیار کیتے ہوندے۔ اسی مولوی تسی بیٹھے جے قسم کھانا میریاں بھیناں بھی بیٹھیاں نے، اسی بندے پورے سال چ اتنے سوٹ نہیں پاندیاں جنہ بی بی ایک سوٹ تے پہلا لیندیاں۔ معاف کرنا، آئی ایم ویری سوری سوری سوری۔ جتنا مجمع بیٹھا میں گلاں سچیاں کرنا ہونا ہے، پاویں میریاں بھیناں تے میرے بھرا نے، میں گل بلاوندا نہیں ہوندا۔ بیبیاں تے چاہیدا ہے 2 نفل روز شکرانے دے پڑھ کے سون، اسی قسمیں پورا سال کمانے تے ایڈے مہنگے سوٹ نہیں پاندے، اے ایک دن ہی سوٹ لین تے قسمیں پورے سال جنہ لین۔ میں نہ بھیناں نوں کہاں گا بیبیو
तुसी सारियां मेरियां भैणां खामद घर आवे सलूट मारिया करो। आउंदे आए ना क्या करो, आटा भी मुक्का, घ्यो भी मुक्का है, शैंपू भी मुक्का है, दालां भी मुक्कियां, बंदा आंदा लै फिर मैं भी मुक्का ना। आंदियां कहना बिस्मिल्ला वेलकम टू बैक होम, ते आंदियां ही खामद नूं जदों मुस्कुरा के देखना है, अल्लाह आंदा मौलवी ये जन्नत दे एक दरवाजे चो जाएगा, हाजी जन्नत दे एक दरवाजे चो जाएगा, रोजेदार एक जन्नत दे एक दरवाजे चो जाएगा, कारी जन्नत दे एक दरवाजे चो जाऊ। आ जिहड़ी औरत खामद नूं बिस्मिल्ला कह के वेलकम टू बैक होम कहंदी है ना, वो जन्नत दे 8 बूहियां चो लंघ जाएगी। हुण बंदे भी बड़े खुश ने, भाई खुश तो होना है ना, बात अपनी तरफ से आई है। मगर शरीयत भी कहती है बंदे बाहर जड़ा पिज़्ज़ा बर्गर खान वो ही अपनी बेगम नूं भी खवाउण। ये नहीं भी तू बाहर कड़ाइयाँ खाए तो बेगम घर गोभी खाए ना। इंसाफ अल्लाह ने कहना है कि तू बाहर कड़ाई खाधी सी तो बेगम ने भी लैके आनी। और कई बंदे बड़े उमतरे पहलो कड़ाई खा लेंगे ने, जड़ी वधी पैक करा के आते हैं मैंने आपके लिए स्पेशल लेकर आए। चलो वो तो नहीं वेंदी, अल्लाह तो वेख रहा है, ये अल्लाह नीतों को जानता है। तो ये आज के ये प्रोग्राम में मैंने आपको ये बात समझा दी है कि ये आप विश करने के लिए आए मेरे चंद को, और मैंने मसले वो बयान किए हैं कि इंसान को इज्जत दे तो अल्लाह उसको इज्जत देता है। अल्लाह से दुआ है अल्लाह ये आज की घड़ी, मैंने ना बड़ी दूर पहुंचना है प्रोग्राम पे, तो अब दूसरा प्रोग्राम इनके और मेहमान आए वो जारी रखेंगे। मेरियां सच्चियां कड़ियां कौड़ियां कड़वियां कबूल करिया जे। मैं सब नूं इन्हां गल्लां ते इत्तफा करना है कि जितने मेरे चन्न मक्खन मलाई आए इन्हां सारियां चन्नां नूं कहांगा कि जे सारी जिंदगी सुख च रहना है तो फिर तुसीं ये 3-4 गल्लां पल्ले बन लो। झूठ ना बोलिया करो, वादा खिलाफी ना करया करो, जिथे हो बेगम नूं उत्थे दस्या करो। बेगम नूं ये भी ना क्या करो मैं 5 मिनट बाद आया, ये झूठ हो जाता है। रात बंदे नूं सज्जन मिल जाता है, कोई बेली मिल जाता है। सच बोलो, औरत मर्द का रिश्ता जो है वो सच की बुनियाद पे है। जब निकाह होता है या अय्युहल्लज़ीना आमनू तक़ुल्लाह वक़ूलू क़ौलन सदीदा, दूल्हे के पास जो निकाह पढ़ता है मौलवी ऐत पढ़ता वो यही है कि हमेशा एक दूसरे से सच बोलना है। अल्लाह हमें सच की मोहब्बत दिल में रखने की तौफीक दे।